رہول ستی پیے تے اے پھل بیٹھن رہول یعنی تھولی ہی تو تھولی میں اے ٹاپے لاتے نہیں ہی تو پرے پرے تک چرے ودی تا مشکل کہیں نہیں۔ السلام علیکم جی، میں غلام شبیر، میرے چینل کا نام میرے اپنا ناتے غلام شبیر بھی لوگ امید کرنا سارے دوست خیر خیریت نو سوتے ہوا بیچن دی پے تے محسوس نہیں کرنا کیونکہ بھی ہوا ہے اتھا کرے ہن اٹھ کو بلئی بیٹھو نو خوراک دتی کھانو باقی اے بے اٹھن اے ودن چردے ودن بیٹھن تے انہاں دی اپنی مرضی ہے اٹھے دی انہیں کو اساں بلئی کھانو خوراک دتی کھانو ہن ولا 3 بجے نے کو کڈھنے 3 بجے تو بعد ولا مزید ویڈیو بنے سوں رہول تے پھلیں دی بھی چوکھا نال کھڑ دین چوکھا پرے کھڑ دین فی الحال حالی کم کوئی کھانو ہن 3 بجے ولا انہیں کو چھڑے سوں ولا دوستیں کو ولا شیئر کرے سوں دسے سوں دکھلے سوں انہاں نے خدامہ اے وے تقریباً 300,000 دی یعنی 3 لاکھ ریال دی ہے سو سکی رو دی ہوا وے ہا دھوڑ نہیں پے دھوڑ دے کوٹھے نہیں دردے اتنا دھوڑ ہے ادے چ کام ہی تا آخر کرنا پوندے بھائی یار تسا سارے چینل کو لائک مار گدا کرو کہیں کہیں لے یار مہربانی کیتا کرو تھولی جی ہوا مٹھی تھئی ہے ہن دھوڑ او تو ٹپی ویندی اساں کنوں تے مگ دے کفیل دے آگے مہمان میں ہن ویندا پیا ہوں نہیں گاوا چا بناون بلا والو سان والا اٹھ چر کڑھے سان چراون بے سان